الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات بلو سارے مل کے اٹھے. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أنبيائه ورسله أجمعين. اونچی صلوات پڑھو سارے مل کے. والا وزيره وخليفته وابن أمه. أمير المؤمنين وإمام المتقين علي ولي الله. بلند صلوات پاک علی دی ذات. کوئی نہیں گل جے مجلس اختتام تے آ گئی تے بندے مرتا نہیں جاندے جیوں دے بیٹھے او چی پڑھو صلوات سارے مل کے. تھا موج میں شبیر کا دریائے سخاوت. توجہ ہے نا جی. جی نہیں جی ہاتھ کیوں لانا ہے. جی ٹھیک ہے بات. جی وہ ہی پڑھاں گا جی. نہیں جی پانچ گن لیا جی پاوے ساتھ. تھا موج میں شبیر کا دریائے سخاوت، گستاخی دشمن کا نہ شکوا نہ گلا تھا. یہ کہتے ہوئے ہر کی خطا بخش دی شانے، کیا یاد کرے گا کسی سید سے ملا. جی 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 میں لکھ واری میں لکھ واری پڑھا. ایک نعرہ تھا سناؤ مل کے مرشد علی جی. جی پھر پڑھا لگا جی پھر پڑھا لگا. تھا موج میں شبیر کا دریائے سخاوت، گستاخی دشمن کا نہ شکوا نہ گلا تھا. یہ کہتے ہوئے ہر کی خطا بخش دی شانے، کیا یاد کرے گا کسی سید سے ملا تھا. ایک صلوات اچھے آواز نہ پڑھو سارے مل کے سے. قصیدے مرشد آکھے نے کہ پانچ پڑھنے جے ٹھیک ہے جی تو پنجا ہی پڑھن لگا. پہلا پہلا قصیدہ پنجابی زبان دس سائیں دے سارے پڑھنے نے کچھ رہ گیا ہی. اچھا ایک کڑی رہ گئی ہے. ایک ادھر ہے نا ایک ادھر ہے. انتالی دن لنگ گئے چالیسواں دن آ گیا خیبر کا میدان. پاک رسول کہ میرے اللہ انتالی دن ہو گئے نے انہوں کھاندیاں ڈاچیاں بھی کھا گئے نے ان کھوتے بھی ڈہ پے نے کھا. بسم اللہ بادشاہ میں صدقے جاواں. ایک صلوات سارے پڑھو اچھے آواز میں سید جا. میرے اللہ کی کراں آواز قدرت آئی گھبرا نا مدینے دے پاسے منہ کر تے سڈ مار. تیرے سدن چ دیر علی دے پہنچنے چ دیر کوئی. وہ سد جڑی سائیں دا لکھی ہے میں مسکین تمہیں سنا رہا ہوں. حق دی گل ساری دنیا کو
ساری دنیا وچو خاص کر سکوں حق دی گل ساری دنیا کو ساری دنیا وچو خاص کر سکوں حق دی گل ساری دنیا کو ساری دنیا وچو خاص کر سکوں اتھا بھی اتھا بھی علی دا سہارا حق دی گل بولو دا صحیح حیدر جڑے لیٹو پیشانے ماں نال دستے ہی نہیں پہ پتہ نہیں غصے نال ویندے نے کہ خوش ہو گئے حق دی گل ساری دنیا کو ساری دنیا وچو خاص کر سکوں اتھا بھی اتھا بھی علی دا سہارا حق دی گل ساری دنیا کو شیر پڑھن لگا ولایا علی دا نشہ آ جائے دیکھی میرے پاس مولا دی قسم زاکری کو کاری نہیں سکتا جنہ دا زاکر اللہ اور پاک محمد ہوئے اسا مسکینہ کی کرنی ہے جتی تو بھی واقف نہیں مرشد علی دی تو مگر کلام تے ناز ہے سائیاں دے ذکر تے ناز ہے میں شیر پڑھن لگا وینا نہ بلا تو چپ کیویں کرنا مدینے سڈ ماری پاک رسول خیبر تو چھوڑ دے مدینہ بولو یار بولو نام مولا حیدری چھوڑ دے مدینہ آج خیبر وچ آ جا حق دی عزت ودا جا جا تو آ جا میں نہیں بلایا تینوں اللہ بلایا سچ پوچھ دیتا تیرے بنا چاچے جایا میرا بھی اوندا بھی ہوندا نہیں گزارا حق دی گل حیدری گل وی اپنی اپنی نماز پڑھنی ہے میں اپنی پڑھنا پیا تے جے بہ گئے او آخری پرسیاں واسطے تے پھر ذرا موڈ نال بوو نا تگڑے ہو کے شیر ملا جاؤ گھبرانا ہے پیا جنت لبنی ہے یا نہیں آ میں تینوں ایک گل سنانا ایک صحابی دی حضرت ابو بکر فرمایا پل دے متعلق دسایا لکھ کے اگر دیتا نا علی نے مہربان کیتی جے نا حق دے ولی نے تیرا بھی میرا بھی چلنا نچارا صدقے بات حیدری سبحان اللہ سبحان اللہ گل اے وے انہاں اپنے گھر ورگا ہی ماحول ہے تے اج مرشد علی دی شادی اے رخصتی اے مخدومہ دی تو لہذا میں ایک شعر شادی دا وی پڑھن لگا اج ہوئی عرش برین تے خوشی تے زمین تے خوشی کیونکہ علی دی شادی اے شادی خانہ آبادی یا علی آنکھ لگیا کہ لگتا ہے کوئی مارو ہے تو آنے حیدری صدقے جان اج ہوئی عرش برین تے خوشی تے زمین
میرے دوستوں میرے بھائیوں میرے بزرگوں عام شادی نہیں کائنات دے سردار دی شادی تے ہوئی کیویں میں شیر ملا جاؤ اے شادی دی ادھما تو جہان اُتے ہن پیاں جاجی بن آئے نے رسول تے نبی تے سبق دے ولی دلہن پیغمبر زادی ہے کیونکہ علی دی شادی ہے سبحان اللہ سبحان اللہ صلوات اچھے آواز نہ پڑھو مخدومہ دے دار تے سارے میں ایک کتا بھونکیا اللہ دی لعنت ہوے اودے تے عبد الرحمن ابن عوف ایدی ماں تے لعنت ہوے پاک رسول فرماندے نے بھوک نہیں اج رات تارا لہسی جڑے بوے تے لتا اودے تے یک دوے دا شیر ملازاں نے دے حسین پاک رسول دسایا حکم رب دا شاباش پاک رسول دسایا حکم رب دے میں کو آیا جڑے گھر وچ زہرا لاسی اسے گھر وچ زہرا جاسی جڑے گھر وچ زہرا لاسی اسے گھر وچ زہرا جاسی حاسدان اتار وے دے رات لنگ گئی اج بربادی ہے کیونکہ علی دی شادی ہے سبحان اللہ آو ایسا ایک بھی علی جا نہیں دیکھے ایسا ایک بھی علی جا نہیں دیکھے ایسا ایک بھی علی جا میں گلاں چ وقت ضائع نہیں کر رہا اے پنج قصیدے پہ پورے کرنا امی آن تو پہلو لو بادشاہ ماں فرما دیتا ہے کہ می نہیں آن دا اچھا جی ایسا ایک بھی علی جا نہیں دیکھے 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 سارے زمانے وچوں اپنے بیگانے وچوں چنگی طرح میں گولیا مسجد تو مغرب پہ حیدری میں جانتا میری اگلہ نہ لگ سے دیکھو اچھیا مجبوری اے میری میں کر سا گلہ سچیا زمانہ جان دائے بڑا مشہور میں ہاں علی دے زاکرہ جو صحیح منظور میں ہاں ہائے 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 جی پورے کرنے لگا ویکھو نا کڈا سونا نعرہ مار دینے میں جانتا میری اگلہ نہ لگ سے دیکھو اچھیا مجبوری اے میری میں کر سا گلہ سچیا زمانہ جان دائے بڑا مشہور میں ہاں علی دے زاکرہ جو صحیح منظور میں ہاں
پر کر سگل سچیاں دٹھایا میرا وچ نالے واسی دا وچ نالے نوا باد وچ اور سلوت یار وچ فرشتہ دار وچ نالے صحاب باد وچ اوئے پر اک وی علی جان اچھا جی لو جی قصیدہ اچھا وہ اندر جڑا مینوں سمجھ آیا او پہلا قصیدہ ہے گل لے وے جی پاویں مولا دی قسم ہے ہزار قصیدہ بھی پڑھیے میں اپنے مرشد دی جتی نو نہیں اسی چھو سکدے تے پیچھے بیٹھے نے تے ہمیں دل نو تکلیف پئی ہوندی ہے اور کوئی ایسا مسئلہ نہیں مولا دی قسم علی آسرا بھی ٹھیک ہے علی پیشوا بھی ٹھیک ہے ان تا ٹھیک ہے نا یا علی نارا نہ مارے آج مدہ مار جاؤ سرا بھی ٹھیک ہے علی پیشوا بھی ٹھیک ہے علی آسرا بھی ٹھیک ہے علی پیشوا بھی ٹھیک ہے ڈبیا ہویا دا تے مکیا ہویا نا علی آسرا بسم اللہ بادشاہ حیدری حیدری کون کون ملوم ہویا جی ہو دے شیر ملازا سن لے اے میں جو بھی تو ہے آکھیا پر ملا میری گال تو نہیں سمجھے حیدری بسم اللہ کسرا میسر نہ شدی سعادت بکعبہ ولادت پہ مسجد شہادت کائنات کسے نو سعادت نصیب نہیں کہ کعبے چاوے اور مسجد چو جاوے شیر ملازا کعبے دے اندر ولادت ہے تیری اور مسجد وچ شہادت ہے تیری دل وچ سوچدا ہے کوئی نبی بھی ہوے اے آکھن دے میں کہ ہر کہہ دینا لو تیری ابتدا بھی ٹھیک ہے تیری التہا بھی ٹھیک ہے سبحان اللہ
لکھ باری پڑھنی آج لو جی بادشاہ دا حکم ہے قصیدے دا بنی ہاشم دا چن جدوں چڑھیا سرکار وفا نوں کمرے بنی ہاشم آندے نیں ہاشمیاں دا چن کیڑا چن آ جڑا چڑھدا اے چن مہینیاں دا تعارف کراندا ہے کمرے بنی ہاشم آل محمد دا تعارف ٹھیک ہے نا بنی ہاشم دا چن جڑا چڑھیا بنی ہاشم دا چن جڑا چڑھیا چن شرمال لگ پے بنی ہاشم دا سبحان اللہ بنی ہاشم دا چن جدو چڑھیا چن شرمان لگ پہ ایک نبی دا حسن بڑا مشہور ہے کیڑے نبی دا بھلا ذرا اچھی دسیا جائے جناب یوسف دا تے جدو انہاں ویکھیا مرشد عباس نو تے یوسف دا کیڑا حال ہویا بنی ہاشم دا چن جڑا چڑھیا بنی ہاشم دا چن جڑا چن شرمان لگ پے بنی ہاشم دا نبی یوسف جے ویکھ کے ہی چن کو نبی یوسف جے توجہ نظرہ جھکان لگ پے بنی ہاشم دا جلل میرے مرشد دا ظہور ہویا اے حسنین شریفین مسجد چن دائیاں آ کے اطلاع دتی علی دے پترو تہاڈی ماں دی جھولی چ تہاڈا ویر عباس آ گیا اے او دائیاں نہیں جڑیاں ساڈے لئی ہوندیاں نے سرائکی دا قصیدہ ہے دائیاں نکرانیاں نو آکھیا گیا ہے شیر ملازاؤ آگے آئے غازی آ کے دسے جدائیاں نے آگے آئے غازی آ کے دسے جدائیاں نے دوڑ دوڑ آئے آ کے دوا بھائیاں نے آ کے دوا بھائیاں ماں دی جھولی وچ غازی نو جا پڑھن قرآن لگ پے پڑھن قرآن لگ پے ویکھو نا اے نے عشق دے اتھرو شیر ملازا آ گیا اے غازی آ کے دسیا چدایا جھولی وچ خاصی اونچا ویکھیا پڑھن قرآن لگ پے بنی ہاشم دا اکو بند تے دعا حسین بادشاہ تانوں وستا رکھن اس ذکر دا صدقہ اس ویڑے نوں تا قیامت حسین سردار شاد اور آباد رکھن اگے وڈے بخت نے حسین بادشاہ ہور دین رزق بھی بخت بھی عزتاں بھی تاکہ قیامت تک مالکاں دیاں پاک پھوڑیاں وچ سکن شاہ فرمایا یار حمیدہ میری اکھڑ گئیاں ساواں کیڑے ویلے دا بند پڑیا اے حسین بادشاہ بھی رات لاش دے پاسے ٹرے حمید ابن مسلم آتا میں ڈٹھا حسین نو ریت دے ٹبیاں تو کچھ لبیا ہے او چیزاں جھولی چ پان تو بعد زہرا دے چن تے ٹریا نہیں گیا قدم سجے رکھدا ہے کھبے جاندا ہے کھبے رکھدا ہے سجے جاندا ہے حمید آکھیا حسین راہ نہیں پیا لبدا
فرمایا یار حمدہ میریا اکھڑ گیا انساوا میں جھولی دے وچ چائی ودا تے عباس بھرا دیا صدقے جاواں ایو حق دہراد پتر رون شاہ فرمایا یار حمیدہ تے میریاں اکھڑ گئیاں ہن ساوا میں جھولی دے وچ چائی ودا تے عباس بھرا دیا دیتا اے راما میرا لہ گیا ویرن زین تو ہن کیڑے پاسے جا دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی حاضر سات وفی کل سا ولیم وحافظم وقائد مناصرم ودلیلم وینن حتی تسکنہو ورزکتو انبتمتیہو فیہا طویلہ یا مکلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا میرا پاک مالک میرے بادشاہ دی پیر کلب شاہ پیر سید پپو شاہ صاحب دی